اللهم صل على محمد وعلى أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم اللهم قل لوليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا معينا حتى تسكنه أرزك وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد اجزل فرجهم يا مولاتي يا سيدتي أغيثني ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي يا كاشف الكرب عن وجه الحسين عليه السلام اكشف كربي وقرب المؤمنين بحق أخيك الحسين عليه السلام يا أبا الفضل العباس سرکار حجت پاک دے مدلس پاک دے استقبال واسطے با واسطے بلند صلوات علامہ صلی اللہ محمد نو معزز سمائیں گرامی قدر واجب الاحترام سادات عظام مومنین اکرام میں ہر مجلس دے آغاز اچ خداوند متعال دی بارگاہ مقدس اچ قابل مستجاب لائق قبول سمجھ دو یا دعا مندرانا پروردگار عالم بتوسل زہر دے معصومین عظیم ادا دار سادات دا اے تمام مجالس چکے دو روزہ اج وی کل وی اور دیگر احباب دا بدنی مالی جانی تعاون من جملے مومنین مومنات دا اس دربار مقدس دے وچ نیک ارادے نال ٹریا میرے تو پہلا میری نوکری میرے بعد وچ پڑھن والے دی پڑھائی تساں سارے آزاداراں مظلومیں کربلا دا اے ذکر محمد و آل محمد سماعت فرماونا رب العزت بتوسل جناب سیدہ عالمین اے کلیل جی عبادت بارگاہ خداوند دے وچ اللہ قبول اور رب العزت تمام محبان آل محمد موالیان حیدر قرار ماتم داران شبیر علیہ السلام کو سوائے غم حسنین شریفین دے کائنات دے تمام آفات ارضی و سماوی تو محفوظ میری تا کوئی حیثیت ہی نہیں وجہ حسین محبہ حسین دا وسیلہ حسین اللہ امام حسین علیہ السلام دا مدہ خان سمجھ کے جلے جلے سادات مومنین مومنات میں عقیر دے ذمہ دعائیں لائیں میرا اللہ اسے عظیم حسین دواستہ سارے دیاں دعائیں قبول مستر حقیر دے حال تیرا ہم فرما باواز بلند صلوات سرکار دے جی بسم اللہ تکی شاہ صاحب اچھا رب العزت بتوسل محمد وآل محمد سید مطلوب تقی صاحب تقی شاہ صاحب سید تقی شاہ صاحب نے جتنی بھی پریشانیاں میرا اللہ دور بس سارے دے حال تیرا ہم فرما اوکا مشکل دور ہے میرا اللہ اوکے تے مشکل دور دے وچ ہر شریف دی عزت وارث زمانہ دے ظہور تاجیل فرما صلوات با آواز بلند اللہم عظیم ممبر ہے عظیم ہستیاں دے پاک دربار ہے ممبر حسین متقاضی ہے ادب و احترام اور حیا حدیث کائنات دے رسول دی عالمین دی کلی رحمت فرمائے کہ اپنے تو چھوٹے تے شفقت اس واسطے کیتا کر جو دے گناہ گھٹے اپنے تو وڈے دا احترام اس واسطے کیتا کر جو اندیاں نیکیاں ڈھیرے عظیم بزرگ تشریف فرماؤ مولا سائے قائم رکھے عظیم ہستیاں دے میرا مالک درجات بلند فرماوے بابا جی سرکار سید کرم حسین شاہ صاحب سید لال حسین شاہ صاحب اس خاندان دے جترے مرحومین مرحومات اللہ انہاں سارے درجات وچ مزید بلندی عطا بالخصوص بڑیاں خدماتن ساڈے بزرگ قاضی مظہر حسین صاحب دیا اللہ انہاں دے درجات بلند فرمائے میرے والد مرحوم دے درجات میرے اساتذہ دے درجات بلند
جتنے بھی ایسا حاضر ہیں میرا مالک ایسا سارے ہیں یا اموات تے رحم فرما سانو مرن تو پہلے توبہ مرن دے بعد شفاعت معصوم نصیب فرما السلامات پر بات سادی رات اللہ صلی اللہ علیہ مالک زندگی دراز فرماوے میں تھوڑی جی زحمت لے کے انتہائی اختصار نال چونکہ میں میزبان دی حیثیت رکھنا میرا گھر ہے میرا مرشد خانہ ہے انہ دی دعا نالی ہے سارا سلسلہ ہے ورنہ کچھ بھی نہیں تو انہیں بیچھو ایک دو دو قدم اگر اگے تشریف گھنا مجلس دے ماحول وچ روحانیت وچ مزید اضافہ ہو سکے بالخصوص سارے بندے نوں فرد وائن دے طور تے میں نہیں درمیان وچ جڑا خلا ہے گیپ ہے خالی جائے اس نوں پر کیتا جائے چونکہ ساڈی عقیدت دی با جماعت نماز دا نام ہے مجلس حسین مولا تم سلامتی عطا فرماوے میں قصیدہ عرض کرنا چاہنا بسم اللہ تنظامت ایت اچھا اس میں ایت تھوڑا ادھر ہی داد دیتھی ہوئی نا میرا خیال بر محمد و آل محمد بلندتر صلوات اللہم مہربانی بسم اللہ حرمت کعبہ تے طویل گفتگو ہو سکتی ہے لیکن بس کعبہ دی عزت عظمت مقام مرتبہ تعظیم و تکریم تو سارے بہتر جانتے ہیں کائناتی عالم دیاں گردنا جھک جاندیاں رخ کعبہ سمت لفظ نہیں سمت ہے سمت کعبہ قاضی صاحب پیر سائیں بھائی مختار صاحب کے بلی عزت مواب بھائی اختر عباس صاحب جتنے واجب الاحترام سادات و مونین تشریف فرما ہو بابا عاشق شاہ جی بزرگ سید و عزادارو کعبہ دے پاس منہ کرن تو اگر تھوڑا جا بھی فرق آ جاوے تے نماز نہیں ہوتی ٹھیک ہے نا صحیح اور اس کعبہ دے این سنٹر دے وچ جس بادشاہ نو ظہور پذیر کیتا گیا ہے کیا مقام ہے اس عمران دے وچ لے علی بسم اللہ بہت شکریہ بھائی دربار والے دی دعا نگاہ دا نتیجہ ورنہ سادہ طالب علم ہے نوکر ہے این اس کعبہ دے جوف وچ سنٹر وچ میرے پاک بادشاہ دا ظہور ورود میں بہوش و حواس پاک بادشاہ دے ممبر تے کھڑا اپنے مرشد دربار وچ کھڑا سر چیزو باوضو کھڑا بہوش و حواس بابا جی میں گزارش پہ کردا 13 رجب المرجب وقت صبح میرے مولا حضرت امیر المومنین دا کعبہ دے وچ ظہور ہویا ورود ہویا ظہور ہویا ورود ہویا قاضی صاحب سبحان اللہ چونکہ میں علی دا نام چاہے تھوڑے چہرے تے تبسم ہے تے علی دا نام سن کے مسکرا پونا ہی حلالی دی نشانی ٹھیک ہے میں بہوش و حواس ببانگے ببانگے دوہل باواز سے بلند برسر محفل برسر مجلس ممبر حسین تے کھڑ کے پیادہ صغیر شاہ جی پوری توجہ میرے پاک بات سادہ بوقت صبح 13 رجب المرجب عین کعبہ دے سینٹر وچ ظہور ہویا ورود ہویا ظہور ہویا ورود ہویا ظہور ہویا ورود ہویا جے توجہ ہوئے تے جملہ عرض کراں چھا ان کیوں نہ آکھاں پنڈی والےو امامت دے پہلے قرآن دا کعبے وچ نزول ہویا غور ہے بسم اللہ مالک زندگی دراز فرمائے تو میں ایسی دارت کرنا چاہنا سلوات بابا سے بلند بات سادی جاتا اللہم آل محمد سونا ماحول ہے سونا پہ سونا دے عبادت بھی ہوندی ہے لیکن آج وہ روانی جڑی ہے نا داد دعا دی وہ آج بندی نہیں بھی پتہ نہیں خیر ہوئے میں تو وقت مخصوص نہ کروں دی ایسی ہے کوشش کریں نا کہ ماحول بہتر تو بہتر اور اچھا تو اچھا ہو جائے ایک نعرہ سنو میرے سردار علی دے نام دا بسم اللہ مالک سلامتی بابا جی دو ستنا یاد آگئی ہیں تک زدہ شروع کریں علی کی ماں چلی آئی یہ اچھا ہو گیا ورنہ
انہیں جلدی دے نال سن ایک باغ بادشاہ سلامتی عطا فرما. علی کی ماں چلی آئی یہ اچھا ہو گیا ورنہ اگر کچھ دیر ہو جاتی تو کعبہ خود چلا آتا. سلامت رہو. اے نبیاں نے جو بنایا رب دا ہے گھر جو سجوایا. نبیاں نے جو بنایا رب دا ہے گھر. توجہ ہے میرے پاس. یہ دربار ایسا ہے, یہ ممبر ایسا ہے, پورے ملک دے وچ کسے ممبر تے میں کسر تو چھوڑی کدی نہیں. تو اس مشہدی بادشاہ دے دربار تے وقت میں زندگی دی ہر مجلس نو آخری مجلس سمجھ کے پردہ لاندا. بابا جی ذاکر بیٹھے ہیں, پیر مختار شاہ صاحب سوزی ذاکر بھی ہیں تے نصری ذاکر بھی ہیں. ایڈے سونے قصیدے پڑھتے ہیں تو سوچ ہی نہیں دے سکتے. پانچ بندے پیچھے نال کھڑا کے ہیں سی آج قصیدہ بابا جی سنا ہے تو ہاں اسی میں آدھا جی پانچ بندے نال کھڑا کے سوزی ذاکر اتنا چنگا قصیدہ نہیں پڑھتا جتنا بھائی جان چنگا قصیدہ پڑھتا. یہ ہوں جتنا میں قصیدہ رکھی کھڑا ہوں جڑا تہاڈا معیار سماج سونا ہے لیکن جڑی داد دعا دا انداز ہے اس تو کو پانچ گنا میں ہوتے قصیدہ رکھے. ٹھیک ہے ایک سلوات تب آوازیں بلند پڑھو. اے نبیاں نے جو بنایا رب دا ہے جو سجوایا. نبیاں نے جو بنایا رب دا ہے گھر جو سجوایا. نبیاں نے جو سجوایا اس کعبے سے آنا بس علی جان دے. بسم اللہ حیدری زندگی ہوئے خان جی جیندے رہو بمائے فرزندان دے اللہ سلامت رکھے. الحمدللہ سونے بولے ہو کیونکہ مجلس وچ بولن دا ثواب بہت وڈا ہے نا شاہ جی. اللہ تہاڈی زندگی دراز فرماوے. ایک ڈیوٹی کر رہے ہاں چونکہ گھر دا ذاکر ہون دے ناتے میرے وطن دے میرے گھر دے بندے تشریف فرماؤ تھوڑیاں ڈھیر سنیاں دوائی میری ذاکری شامل ہیں. پیرا سکھ شاہ جی عزت دے معاف جتنیاں شخصیات تشریف فرماؤ. ایک عمل رسنا چاہنا بادشاہ دے پاک ممبر تو جڈا مجلس دے وچ تساں تشریف فرماؤ. جشن ہوے مجلس ہوے ہوے آل محمد دا ذکر جڈا تساں بیٹھے ہو اس پاک ممبر تو کوئی عالم کوئی ذاکر کوئی وائز کوئی خطیب جڈا تانوں اے آکھے ہاتھ بلند کرو. کڈاں کجوسی نہیں کرنی فوراً ہاتھ اچا کرنا ہے ہاتھ بلند کرنا ہے. اس واسطے اس ذکر پاک دے وچ جڑا ہاتھ بلند ہوندا ہے اساں ذاکر مولویاں وائدا خطیباں واسطے نہیں ہوندا بلکہ مدرس حسین دے وچ بلند ہون والا ہاتھ میرے مرشد علی دے حق وچ بلند ہوندا ہے. بسم اللہ کراں زندگی دراز ہوے آو سیوں بسم اللہ. مولا دے مددا رشتے دے لحاظ نال تے سارے بھتیجے ہیں ذاکر رفیق حسین لوہار صاحب تے فرزند بڑا اچھے بندہ ہیں آ گئے توجہ ہے جناب دی میرے پاس. اللہ تواڈی زندگی دراز فرماوے مولا تو مزد رکھے مجلس وچ بابا عاشق شاہ جی جڑا ہاتھ بلند ہوندا ہے ساڈے واسطے نہیں مولا علی دے حق وچ بلند ہوندا ہے. بابا وضو کھڑا اپنے مشہدی بادشاہ دے دربار وچ کھڑا حسین دے ممبر تے کھڑا پوری ذمہ داری نال سردار صاحب میں کلمہ پڑھن لگا لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ وصی رسول اللہ. توجہ ہے میرے پاس بسم اللہ. مختار شاہ جی میری مجال ہے پھر سہی سارے سوزی ذاکر کلمہ ہی نہیں پڑھتے جی میں پہ پڑھتا میں تو طالب علم نہ سہی لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ وصی رسول اللہ وخلیفاتہ بلا فاصل. توجہ ہے میرے پاس کلمہ محمدی قسم چاہ کے پیادہ مجلس دے وچ بلند ہون والا ہاتھ میرے مرشد علی بادشاہ دے حق وچ بلند ہوندا ہے. ذمہ داری نال میں گزارش پیا کراں جیڑا ہاتھ بھائی جان شاہ جی جیڑا ہاتھ قبلہ جیڑا ہاتھ پیر صغیر شاہ جی جیڑا ہاتھ جیڑا ہاتھ جیڑا ہاتھ المال سخی عباس دے پاک بابے مجھے مرشد علی دے حق وچ بلند ہوندا ہے. علم دی قسم جا کے پیادا پنڈی والے وہ ہاتھ قیامت دا کسے کمینے دا محتاج نہیں ہوگا. سارے بولو نا جی زندگی ہو نوے ہاتھ بلند کر کے نعرہ حیدری سلامت رہو آباد و شاد رہو. یہ بات پھر سنانا چاہنا کہ میں بھائی نبیان جو بنایا
بنوایا نبیان بیٹھے زمان مشہور ہاں جو بت خانہ ہے مشہور توجہ اونوں قبلہ بنا بسم اللہ توجہ ہے جی میرے پاس تہاڈی دعا نگاہ دا صدقہ ماحول کیسا سونا ہو گیا اللہ قبول فرماوے ذکر دے وارث قبول فرماوے اے عظیم ذکر ساری دنیاوی اور اخروی نجات دا سبب قرار فرماوے شیر عرض کرنا چاہنا مولا تہاڈی زندگی دراز فرماوے اس کعبے چ آنا علی جان دے امیر المومنین خدا اور رسول دی نصرت واسطے دین دی بقا واسطے توجہ ہے جی میرے پاس میرا شہنشاہ میں وے تبلیغ ہیں بھائی مختار شاہ جی اسی اثناء جبرائیل آیا آ کے سوال کیتا یا علی اس وقت جبرائیل کتھاں ہے امیر المومنین نے توجہ ہے میرے پاس امیر المومنین نے جبرائیل دے پاس دیکھ کے کیڑی گل کیتی ہے کہ میں بھائی جگہ ہے بھائی جگہ ہے قدردان بیٹھے ہو زندگی ہوئے پیر مستانہ سی مستر ہاتھ بلند کر کے نعرہ حیدری جبرائیل پوچھیا بادشاہ نے کیا جواب دیتا کہ میں بھائی چھوڑا میں آزمایا میرے بالا نو کھڑایا کر میں آزما میرے بالا نو کھڑایا کر تیرا ہر ایک ٹکانا بس علی جان بسم اللہ زندگی ہوے زندگی لطف آیا جنا ہائٹ تے قصیدے نو نبھانا کوئی سوکھا نہ ہی یہ تہاڈی دعا دا نتیجہ ہے فضائل تا میرے سے دا ہو چکا ہے اگلا سردار صاحب ایک شہر ہے بالخصوص میں تہاڈی نظر کرنا یہ شعر میں کل صاحب اس کے بعد ایک بند تو میری نوکری تمام ٹھیک ہے ایک بند صرف ہوں میں اس واسطے ایک بند تے اپنا ٹائم تہن میں دس دیتا ہے تاکہ تھوڑی توجہ میرے والے پاس چونکہ تھوڑے چہرے سانو قاضی مظہر صاحب نظر آ یقین درجات بلند ہوئے مولا انہوں نے نقش قدم سے تمہیں مزید آسن انداز کے چلن کی توفیق عطا اپنی زندگی تو قیمتی ہے شیر علی علیہ السلام مصروف جانگل کاظمی صاحب کی بلا بابا جی سر جڑا مد مقابل آئی خدا و رسول دا دشمن وہ بڑے شاہانہ انداز اپنی طرفوں آیا بابا جی اس دے ہاتھ وچ اتنا قیمتی نیزہ جس نیزے دے نال ہیرے جواہرات چڑے ہوئے ہیں لگے ہوئے آئیں چونکہ علی بادشاہ 18,000
العالمین دے مشکل کشا دا نام علی اے سبحان اللہ زندگی ہونے دریائے دجلہ دے وچ ایک سنسار نے مچھلی تے حملہ کیتا مچھلی مدد منگی ہن تساں یا علی آکھنا اے تانوں ختم قرآن دا ثواب حاصل ہوئے سی مچھلی آکھے یا قاہر العدو یا قاہر ال شاہ جی تحریر ویکھو نا عربی دی بابا مختار شاہ جی بس تو تساں عربی نال یا قاہر العدو یا والی الولی یا مظہر العجائب یا مرتضی سارے بولو نا یا قاہر العدو یا والی الولی اج نہیں چونکہ اساں علی دے نوکر ہیں علی سارے مشکل کشا دا نام ہے ساری حاجت پوری ہو سن مچھلی پیا دی یا قاہر العدو مچھلی پانی چا کے تو ستا میں ایتھا کھنا ہے اتھوں دی مشکل کشائی ہوئی ائی ایتھا ساری مشکل کشائی ہو سی یا قاہر العدو یا والی الولی یا مظہر العجائب یا مرتضی بسم اللہ زندگی ہوے یا مرتضی علی اس مچھلی مدد منگی میرے پاک بادشاہ نے جڑا سامنے مدد مقابل آئی اس کولوں اور قیمتی نیزا کھسیا ساڈی زبان وچ آدن کھسیا سرائکی وچ وی آدن تے میرے شہنشاہ نے او کھس کے نا اس مچھلی دی مدد واسطے سنسار دے واسطے انہیں سٹیا بھکایا ہے سی باویں رستے بابا جی جتنے موڑ ہیں نا بابا صغیر شاہ جی سر سب جتنے چونکہ جنگ اتھاں پہ ہوں گئی بڑا فاصلہ ہا جنگ اتھاں بڑا فاصلہ آئی اتنے انداز دے نال میرے شہنشاہ نے او نیزا سٹیا سدھا سنسار دے ساری چ لگا او اتھائی ڈھیر ہویا تے مچھلی دی زندگی بچ گئی مولا سونیا سے تا تا فرماوے بزرگاں مچھلی دی جان بچ گئی ہن میرے پاک بادشاہ دا نیزا سٹنا اس دا مدد منگنا بچ منجنا پورے دریائے تجلیا دیا مچھلیاں نوں اکٹھا کر کے مچھلی گل کیڑی کیتی ہے شوکت نیا شیر پہ سوئے کہ میں بھائی ہمیں زندگی ہوئے زندگی میں مولا علی دی محبت ہی سجاد بلند کر کے نعرہ حیدری جیندے رہو مولا سلامتی عطا فرماوے بسم اللہ کران سادہ دی دعا نگاہ دا نتیجہ ہوں دیکھنا ہے شیر نبتا کی میں بھائی ہمیں زلزلہ کیا دجلہ چ مچھلی خوش ہو سب مچھلیاں نو پئی آکھے دجلہ چ مچھلی خوش ہو سب مچھلیاں نو پئی آکھے ایک دورو نشان بس علی چاہتا اور نعرہ سلام علی شاہ جی ایک نعرہ سنو میرے سردار علی دے نام دا ایک بنگ میری نوکری تمام جتنے سید بیٹھو تو انہوں پتہ ہے نا تواری دادی موجود ہے میں پرشا نہیں تھا ذکر دیوار سے بھی موجود ہے اٹھی چھوڑ مزار تیرا زربانال کسنا لے حسین اٹھانا سال میں زخمی بچڑے اکبر دا سینہ چمی ہے بسم اللہ بسم اللہ ذاکر گھر بج میں
جی کرا جی سید میں نو کرا بسم اللہ سبحان اللہ یار وہاں یاد ہے پیر مستانہ شاہ شلہ وزدہ رہے بزرگ جی دے رہا میں حسین دیا مجلسہ دی زینت عدادار وزدہ رہا میں جی کرا بابا عاشق شاہ جی تیرا ضربا نال کس منجھلا لے حسین اچھا سال دے جوان اکبر دے سینے علی برچی دا زخم چمی آئے مچا چمکے زخم چمکے میرے شہن چھا کیا کہے سیادہ دائی اٹھی جوان مزار ہونے شام جلو آمدے نانے دی تصویرے او سیدہ او شبیر اکبر دا زخم چمکے پیا دینا ماں مار گئی ای سالا بس دے رہو جی سید نو کرا حسین پیا دینا ماں مار گئی ای پردیس دے وچوان اہلا دا بد صدقے شالا دنیا دے کہے غم بچ جی بسم اللہ سبحان اللہ او ماں مر گئی پردیس دے وچ لیلا دا مدار مدار جڑی 18 سال تے کمبھر کٹ پلے دی رہی ہے ہن سر سوائے ختم میں جی کرا ہاتھ نہ بنانا حکم کی تک نو کرا ساری نو کرا سی آزاد اٹھ جوار مزار ہنے شام نانے دی تصویر حسین بھیا تیرا مر گئی ہے صدقے او پردیس دے وچوں لیلا دا بدر بدر منی ہن لب سنائے گل مات مالیے سادات سر چوائے آکھڑا اکبر ارمان سے گل دے اوندا کوئی نہیں میا ہاتھ چواں والا تائیں روندا رات دے کھڑا روندا رات دے آدا کوئی تے بڑی جوکیا سفران دی سنگدڑ مر گئی ہے رو رو کیا دوتا اکبر اٹھارہ سال مرکاج بلے لی رہی ہے